آج ساری یہ مجلس بھی لائیو ہوندی پئی ہے ملتان آزاداری ڈاٹ کام جناب جعفر ملک صاحب نے بڑی اچھی ملتان وچ کوشش کیتی ہے انہاں دی بڑی محنت دا اس بچے دا نتیجہ اے کہ ہن ہر مجلس ملتان دی لائیو ویسی اور آج والی مجلس پوری ورلڈ وچ لائیو جا رہی ہے صرف پاکستان وچ نہیں ورلڈ وچ لالا ورلڈ وچ پوری دنیا وچ اے مجلس لائیو تہاڈی ویندی پئی ہے قبلہ اور انشاءاللہ ہر مجلس جڑی مولا دی ملتان دی اسی او لائیو جائے گی ماشاءاللہ ماشاءاللہ اچھا میرے پاس طریقہ ہے اس قدر